بھائی بزرگ دوستو, السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. اللہ تبارک و تعالی ساڈا سارا قبول فرماوے. مرحوم نو اللہ تبارک و تعالی جنت وچ اعلی مقام عطا فرمائے. اللہ تعالی انہاں دی قبر نو جنت دے باغ باغ. میں چاندا شاہ وافر مو اللہ تعالی نو فرماوے درود پاک محمد کے ساتھ بالا لال اللہ کے کمالی کاشفت جاب جمالی خاصنا جمیع کی سالی سب پر رسل والے والے السلام و سلام علیکم یا سیدی یا رسول اللہ والا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. ذرا تھوڑی آواز آ رہی ہے. السلام و سلام علیکم یا سیدی یا رسول اللہ والا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. لم لم تارا میں اے اشعار او پڑھ رہا ہوں کہ جڑے نبی پاک دے دربار دے اندر پہلے سنا سرکار دے حضرت حسن بن ثابت سارے کہتے رضی اللہ تعالی عنہ سرکار دے نام سن سی جدوں سرکار نو جد جوش وچ محبت وچ آپ دا جوش دریا رحمت دا جانا تے اپنا کمنا حسن بن نام سن سی تو حضرت حسن بڑے ادب دے نال کھڑے ہو گئے اور عرض کر دے نال کہ وا احسن من کا لم لم تارا رکھ تو اے میرے آقا میری آنکھاں نے توڑے ورگا سنا کوئی ویکھے ہی سبحان وا اج بالو کا لم لم تالے دن نساء سارے جہان دی عورتاں اکٹھیاں ہو جاؤ تے میرے آقا کعبے ورگا سونا ہونا جاؤں گی سبحان اللہ. خلقتم برر رب یا بن کا خلتا کماتا شاہ ہو جو دے شیر پڑھا تے سرکار کا نواز کمال کمال کنی جی میرا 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 کمال ما علم تا محمدن بھی مقالا تھی اے سارے کمال تو محمد کریم مدن بھی مکالا تھی لیکن مدا تو مکالا تھی بھی محمد اڑے جن شہباز فزادر پر سب تو وقت وقت پرواز اے شاشنا دے شاشنا جناب جنم سے بڑے محبت پیش کرنا بلایا جناب احمد ریا کے صاحب ساڈے پاکستان دے ماشاءاللہ بہت بہت کیا بات اڑے جن شہباز فزادر پر سب تو وقت وقت پرواز حسین دی گفتار کردار تے ہر شے واللہ قابل ناز حسین دی جدو گرد قرآن دی کوئی کردار جدو گرد قرآن دی کوئی کردار مینو لگ دی آواز حسین دی اے آقم انجتے نمازاں اسیں سب پڑھ پر سب تو وقت وقت نماز حسین دی توان لگے پر سب تو وقت وقت نماز حسین دی چند اشعار میرے آل نبی دے نال اسیں آل نبی دے نال
محبت پاوانگی آل نبی اور تے ساڈے کول کوئی چاہ کو نمازاں تے روزیاں تے اجاں تے کوئی مان نہیں مان ہے نبی پاک دا نبی پاک دی آل رب رب تعالی انہاں دا صدقہ صدقہ معاف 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 آل نبی دے نال اسیں آل نبی دے نال محبت پاواں گے جنت دی آل نبی نال انشاءاللہ جنت دی آل نبی نال اس کرانے باجو گل تیری بننی اور کسی نے شفاعت تیری کرنی اور کسی نے شفاعت تیری کرنی اس واسطے کہ حشر دے وچ نعرے نعرے نہ دے لاواں گے اسیں حشر دے وچ نعرے نعرے نہ دے لاواں گے جنت دے وچ آل نبی نال کے قبل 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 حشر دے وچ ساڈے درد ونڈاں گے اوں اسے واسطے فریدیاں محفلاں روز سجاواں گے فریدیاں محفلاں روز سجاواں گے جنت دے وچ آل نبی نال ہے تیرا شیر بہادر پائے گھرانا پاک محمد سرور انہاں دا نام انہاں دی محبت وچ مر جاواں گے انہاں دی محبت وچ مر جاواں گے